أدركني اللهم صل على محمد وآل محمد. سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، لبیک یا حسین، یا علیو یا علیو یا علیو. صلوات محمد و اہل بیت محمد. اللہم صل علی محمد و آل محمد. عبادت کرو سارے مل کے صلوات. اللہم صل علی محمد و آل محمد. اپنے اپنے ٹورے دی قبولیت، بانیاں دے تمام دی خاطر، بیمار مومنہ دی شفا یابی دی خاطر، جتنے مومن بے جرم قیدی انہاں دی جلد رہائی دی خاطر، خصوصاً ساڈے تحریک دے قیدی، جتنے حسین دے عزادار بے اولاد ہیں انہاں دی اولاد نرینہ دی خاطر، خصوصاً امام زمانہ دی آمد اور سلامتی واسطے مل کے ہکا صلوات. اللہم صل علی محمد و آل محمد. بطوی صلوات پڑھ کے. اللہم صل علی محمد و آل محمد. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. اللہم صل علی محمد و آل محمد. الحمدللہ رب العالمین. الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین. صلوات. اللہم صل علی محمد و آل محمد. تخیلات دی دنیا تخیلات دی دنیا چوں آیا آواز جلیدہ. میرا خانہ ذات جوان تھی یا جڑا مانا مئی شریدہ. بسم اللہ. تخیلات دی دنیا چوں آیا آواز جلیدہ. میرا خانہ ذات جوان تھی آج رمانا مئی شریدہ. ایندے واسطے میں تجویز کیتے رشتہ محبوب دی دھیرا. تے میراج نماز بہانا ہاریا تھیندا اکر دھیرا. نوکر سائیں تابدار سائیں نوکر جو ہاں میری ڈیوٹی جو ہوئی. تخیلات دی دنیا چوں آیا آواز جلیدہ. میرا خانہ ذات جوان تھی آج رمانا مئی شریدہ. ایندے واسط میں تجویز کیتا ہے رشتہ محبوب دی دھیدا.
تے معراج دماز بہانا ہاریاں تھیں دا عقب علیزہ بسم اللہ اتنے ایک بزرگاں دی ربائی معراج پہ حیدر کی ذات نہ ہوتی معراج پہ حیدر کی ذات نہ ہوتی تو طالب سے مطلوب کی ملاقات نہ ہوتی تو طالب سے مطلوب کی ملاقات نہ ہوتی حال کی زبان نہ بنتے تھے علی ہو جاتی ملاقات مگر بات نہ ہوتی بسم اللہ اللہ بات رکھنے میں جتنی بھی تھوڑی تعریف کروں اتنی تھوڑی سی حسین جزادہ رہا بادشاہ روم کو رسالت مواب دی رحلت تو بعد شہادت تو بعد بادشاہ روم کو ایک خط ملے یہ خط کہیں دی طرف ہوا یہ امیر شام دی طرف ہوا یزید دے پیو دی طرف ہوا یہ خط مضمون یہ ہا کہ بادشاہ سلامت محمد دی وفات دے بعد صحیح جڑا ممبر دا حقدار وہ میں لہذا جڑا جزیہ ہے جڑا آج تک مسلمانہ کو مل ہے عیسائیاں دی طرف ہو یہ حسین دی اماں دی مہربانی ہے یہ جڑا جزیہ جڑا عیسائیاں قبول کیتا مبالہ دے وچ انہاں وعدہ کیتا کہ بی بی اسے جزیہ دے دے راسو تو یہ خط لکھا کہ یہ جزیہ دا حقدار میں ممبر رسول دا بھی حقدار میں لہذا جزیہ میں کو ملنا چاہیے رسول دا ممبر ہی گھبرائے تو نہیں بادشاہ روم خط پڑا این مزودہ ایک خط بادشاہ روم کو بھی ہی ملے ایک خط کہیں دی طرف ہوا ایک خط میرے آقا علی دی طرف ہوا کہ بادشاہ روم محبت دے ممبر دا میں وارثاں نبی سلطان میرا اعلان کر گئے میں محمد دا جانشین ہاں لہذا جزیہ میرا حق ہے محمد دے ممبر دے میں وارثاں بادشاہ روم دوے خط پڑے تے سوچن لگیا وہ آدھے میں وارثاں وہ آدھے میں وارثاں کافی دیر سوچن دے بعد ذہنی چ گل پیدا تھا یہ دیکھا پتہ تا کرا جو انہاں دے بھی جو حقیقی وارث کون ہے بادشاہ ہکے مزود ہے دو خط تیار کی ایک امیر شام تو ایک میرے علی بادشاہ تو کہ وہ آدھے میں وارثاں وہ آدھے میں وارثاں لہٰذا میں کو سمجھ صحیح نہیں پہ آتی جو حقیقی وارث کون ہے فلاں تاریخ کو تو سا اپنا نمائندہ بنا کے میں نے بھیجے سو دربار دے وچ میں انہاں تے کرے سا سوالہ دے گھنسا جواب جیڑا نمائندہ صحیح جواب چلے سی جزیہ او کو ملوے سی تاریخ آگئی معاویہ نے اپنا نمائندہ
یزید کو بنا کے بھیجا. میرے آقا علی نے اپنا نمائندہ بنا کے اپنے بڑے پوتر حسن کو بھیجا. دوئے نمائندے دربار پہنچ گئے. دربار کھچا کھچ بھرا ہوئے, دل دھرن دی جگہ نہیں. دوہا نمائندہ اندر قدم رکھا. بادشاہ روم اٹھا. یہ بادشاہ روم دے ہی کرسی سجوئے بھائی کھپوئے. جیڑی کھپے پاسے دی کرسی ہے وہ یزید کو دیتیس. جیڑی سجے پاسے دی کرسی ہے وہ میرے آقا حسن کو دیتیس. سفر نہ ہار پوچھ کے آدھے نمائندے تو آدھے تھے کرنن سوال اندھے کرنن جواب. جیڑا صحیح جواب چلے سی ہوں دے پیو کو میں لکھ چھوڑے سا. میں دیتا دیکھا کہنا بندہ حاضر بیٹھے. یزید تو منہ کر گیا کہ تے سوال کرنے تے جواب رہنے یادے میں دے سا جواب واج میں نے آقا حسن دو دیکھتے سے تے دیتے بھی سوال کرنے تے جواب دے بڑھنے. میں نے امام نے بادشاہ نے پاسے دیتا تے فرمایا تو کیوں جے گالی کرن لگے تو زمینان یا گالی کو چھوڑ دے. تو میں نے کلا سمانہ تے سوال پوچھی میں دستا. میں تے کو اسمانہ دے راہ دساوا. میں تے کو اسمانہ دے گالی دساوا. اچھا جی ہاں. ہون یزید دے مخاطب تھے. میں بالکل شارٹ کٹ کر رہا. بسم اللہ. مخاطب ہویا نمائندہ تلے تے کرو سوال. جی کرو سوال. یہ بادشاہ روم دے سوال کے یہ کچھ تصویرہ مگائی ہو جائے. پہلے بڑی ساری تصویر چاہیے پرانی. اے میں نمائندے کو دکھائی سی. یہ دیکھ غور نال دسا یہ تصویر کہیں دی ہے. یہ ڈٹھا آدھے میں ہی کو نہ جانتا. اچھا ٹھیک. دوجی تصویر چاہیے. ایک کہیں دی ہے نہ جانتا. تریجی چاہیے. ایک کہیں دی ہے نہ جانتا. 7 تصویرہ بادشاہ روم یزید کو دکھائی ہے. یہ کہ نام آتا. اچھا بھائی بات میں نے آقا حسن تو دیتا ہے. میں نے ایک سال دیکھا دمان دی دھرتی دا کیڑا بندہ ہے جنہا میں بزیادی دعا بیٹھا چلے. میرے امام تو دیکھا ہے آنکھا لگا شہزادہ اللہ جتنا بندے کو بخت دیتے سوچی ہوں دے مطابق ہوں دے. اکالی ہوں دے مطابق عطا کرے رہے. چونکہ میں کو اللہ اتنا اکال عطا کیتا ہے پتہ تا میں کو میرے لگ گیا جنہا تو سا دربار قدم رکھا جو ایک کون ہے تے 2 کون ہے. لیکن سوال کرنے لازمی ہے. سوال کرا جواب دے سے. کہتے آقا فرمائے میں نے تے کو پہلے بھی آکھے تو زمین آنیا گالی کو چھوڑ دے. تو میں نے بولا سمانہ دے سوال پوچھ میں تے کو دسا. آدھے نہیں شہزادہ اسمانہ دے سوال نہیں تے دیتے بھی اوہے سوال کرے سا جڑے ہی دیتے. ٹھیک وہ پہلی تصویر چاہیے. غور نہ لے تے دسائے تصویر کہیں دی. میرے امام تصویر تو دیتا ہے بادشاہ روم تو دیتا ہے تے دیکھ کے آدھے میں دسائیں یا تصویر نہ دسائے. جائے تصویر بولے بادشاہ روئے میرے امام تو بیٹھے. آدھے شہزادہ یقین ہے اگر تائیں یہ کو حکم چلیتا ہے بول تو لیکن تیری زبانی سننا یہ لطف ہی کچھ ہو رہے. تو دسا یہ تصویر کہیں گی ہے. میرا امام فرمیدے میں تو پوچھتے تھے یہ آدم نبی ہے. اچھا جی ہاں وہ رکھی بھائی چاہیے.
یہ دے کون ہے؟ یہ نوح نبی ہے. بھئی تصویر چاہیے. یہ کون ہے؟ یہ یعقوب نبی ہے. یہ تصویرہ دکھائیں دا ہے. 7ویں تصویر شاہ جی تاریخ حسن مجتبہ والے نے ہی میں لکھا ہے. اس آگے بھی جنہا 7ویں تصویر میرے امام دے سامنے آئی ہے نا, میرے امام لکھا تے فرمایا بادشاہ رو پہلیاں تصویریں تا پرانیاں دکھائیاں نہیں, اندے تا کوئی شک نہیں. یہ تصویر دکھائیں دا پہے تا میرے پاک نانے دی تصویر ہے. اچھا شہزادہ تیرے تے کوئی دور سوال رہے بتا کے کیا کرے گا دسو. وہ چیزاں دس جیڑی ہنوی جاندار تے ماں دے شکم جو پیدے نہیں تھے ناراض تھی گئے گئے. ماں دے شکم جو پیدا نہیں ہے. سرکار فرمایا سب تو پہلے آدم نبی ہے جیڑا ماں دے شکم جو پیدا نہیں ہویا. اما حوا ہے جیڑی ماں دے شکم جو پیدا نہیں ہوئی. سرکار فرمایا صالح نبی دی داچی جیڑی ماں دے شکم جو پیدا نہیں ہوئی. سرکار فرمایا او دمبا جیڑا مینات آیا. سرکار اسماعیل کو بچاون واسطے جیڑا جبریل دمبا گر کے آیا. سرکار فرمایا او دمبا ہے جاندار لیکن ماں دے شکم جو پیدا نہ تھی ہویا. چوتھے سرکار فرمایا او دو کام. میں آسمانی کاماں دی گال کی تھی مطلب اپنے علاقے والے کام سمجھے. یعنی او دو کام وہ جنا آدم نبی دے پتر سکے بھرا کو مارا ہے نا, بھرا کوئی مارا ہے سنا نبی دے وسیع کوئی مارا ہے سنا. یہ جڑا چھوٹا ہے وسیع مار کھڑے اور زمین دے ہوتے پہلا قتل ہے پہلی موت واقع ہوئی ہے. اور اے بھرا کو چاہ کے کر دے ہوتے کہے ویلے کہ نہیں بھج ویدہ ہا, کہے ویلے کہ نہیں بھج ویدہ ہا تے سچیندہ بھی کو کن لکاما جو بابے کو پت گھبرا دیتا نہیں وے پہنا کتھا لکاما. اللہ نے ان کی کیفیت بھی تھی. اللہ نے عرش تدو کا اتارا جیڑے زمین تے آئے ان دے سامنے بائے کہ کاما ہک دوجھے دے نال بھیڑنا شروع کر دیتا ہے. ہک کا دوجھے کا کو مار سکتا ہے گھبرا دیتا نہیں وے پائے. نبی دا پتری میں دیتا ہے کہاں مر گئے کہاں اپنے پنجانا چونچنا ٹویا کھڑنا شروع کی تھے. قبر نما ٹویا پڑ گئے ان چونچنا کہاں کو چاہ کے ٹوئے چا سکتا ہے اتے والا پیرا نال بٹی دیونی شروع کر دیتے تھے. یہ نبی دے پتر سمجھے میں بھی ایہو کام چا کرا جیوے کہاں کی تھی بیٹھا ہے یہ قبر تیار چا کرا. سرکار فرمایا او تو کا جڑے عرش تو اترے ہیں نبی دے پتر دیا کے رہنمائی کے مدد کی دیا نے. سرکار فرمایا او تو کا ہم جاندار لیکن ماں دے شکا میں جو پیدا نہیں تھا ہے گھبرائے دنی میں بیٹھے. اور بادشاہ روم آؤ بھائی بادشاہ روم اپنی کرسی چھوڑ دی اٹھے میرے امام دے پاس دیکھ کیا دے شہزادہ تے بڑے سونے جواب دیتے. شہزادہ اگر تکلیف محسوس نہ کرو اے تھوڑا جیاں کرسی چھوڑو اٹھو ان دربار دے وچ انہاں درباریاں کو اپنا تعارف تک کراؤ چاہ جو دوسرا ہیوے کون ہے. کیونکہ قصیدہ میں پہلے کوشش کی تھی تو سادے سادے سنوائے. ایک قصیدہ اگر میں صحیح پڑھ کیتا چونکہ دعائی فرمائے سو جو کل طبیعت خراب ہوئی ہے
دوائیاں کھاون نو تھوڑا جا گلے تے اثر تھا ہے اگر میں صحیح پڑھ گیا تو سب پوری دعا چکی تھی میں زیادہ نہ آدھا ولد سال محرم تک ایک قصیدہ یاد رہا سی شہزادہ اٹھی اپنا تعارف کرا میں نے امام بادشاہ دی گل منی سرکار کرسی تو اٹھے درباریہ دے مخاطب ہوئے سرکار جڑا اپنا تعارف کروائے تو انہیں روح ہوئے تو میں قصیدہ نہ پیش کر چھوڑا بولو سلمان میں والی ہم ملک کے ولایت دا میں والی ہم ملک کے ولایت دا میں والی ہم ملک کے ولایت دا میں گھبرانے جانے میں پہنا والی حامل کے ولایت دا میں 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 حسن نوری پیدا رہا میں حسن نوری پیدا رہا میں ہر چل طریق ہدایت دا میں والی حامل کے ولایت دا بسم اللہ سرکار درباریاں نے پاسے دیکھ کیا دیکھ کھڑے میں ہاں وحدت دا آئینہ توجہ شاید میں ڈاٹی آؤں شروع کر کھڑا لیکن چیز بڑی قیمتی ہے اللہ بات رکھنے میں ہاں وحدت دا آئینہ میں ہاں وحدت دا آئینہ علم تو پر ہے میدان سینہ علم تو پر ہے میدان سینہ بے عیب خدا دا دین ہمیں میں بولن والا آئینہ ہمیں بولن والا میں جی کرنی تایا تو واجب ہے میں جی کرنی میں جی تہتا چیبہ مت دا والی حامل کے ولایت دا طبق دا مالک میں 14 طبق دا مالک میں 14 طبق دا مالک میں علم و ادب دا خالق میں علم و ادب دا خالق میں قرآن میں دا افسانہ ہے قرآن میں دا افسانہ ہے پر عرش میں دا کاشانہ ہے پر عرش میں دا توحید میں دی تائید
یت دا میں وال ملک بلا یت دا گھبرات نہیں گئے بسم اللہ اچھا شہزادہ بہو اپنی جگہ تے تشریف رکھو سرکار فرمائے نہیں ہون تک تائے آکھائے تے میں تے گڈس ہے ہون میں حسن در روئے جو ہگل بئی بھی سن گئے ہاں شہزادہ دساؤ سرکار فرمایا ہے میں دے بچا خون علی دا توجہ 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 ہے میں دے بچا میں دے بچا خون علی دا ہے میں دے بچا خون علی دا پیتم کھیر نبی دی دھیدا پیتم کھیر نبی دی دھیدا پر بردہ تطہیر دمائے پر بردہ تطہیر دمائے ہاں پتری امیر امیر دمائے ہاں پتری امیر دمائے ہاں موج سمندر وحدت دی ہاں موج میں نگاہ رسالت دا والیہ ملک بلا یت دا ذرا روک ملائی میرے کو تیری منت کرے دے پہ جی بسم اللہ نوکر کار پتار تمہارے آسانی سہرا میں کافلے رہ گئی تے ذرا روک ملائی میرے کو تیری منت کرے دے پہ جی بسم اللہ نوکر ذرا روک ملائی میرے کو تیری منت کرے دے پہ بہو جی ہو یہ بسم اللہ نوکر کار پتار تمہارے آسانی سہرا میں کافلے تو رہ گئی تیرا روک ملا اے بیڑے کو تیری منت کرے دے پہ ایک دفعہ انہیں موڑ کے دیکھو میں بعد بات کرتا انہیں موڑ کے دیکھو بسم اللہ شاہ جی ہی گل دسو کہ جیڑا بیڑا ہوتا ہے یہ تو اوپن ہوتا ہے کہ ہوتے پردہ کیوں لگا ہوئے تیرا سوچا ہی جو حسین جب ایڑی جو سوار تھے کار پتار تمہارے آسانی سہرا میں کافلے تو رہ گئی تے ذرا روک ملا
یہ بیڑے کو تیری منت کرے دے پہ جی بسم اللہ بسم اللہ بسم اللہ کار پتان تمہارے آسانی سہرا میں گافلے تو رہ گئی تے ذرا روک ملا اے بیڑے کو تیری منت کرے دے پہ میں نوکرا ذرا روک ملائے بیڑے کو تیری منت کرے دے پہ بیبیا جے مانا کوئی لہریا ای شہر دے وچوں آئی ہے پور دے مائے لگ دیا تے جڑا بیٹھوں مل کے نہیں ٹریا ہی دے پیو مظلوم دیا جی بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ مانا کوئی لہریا ای شہر دے وچوں آئے پور دے مائے لگ دیا تے جڑا میں کو مل کے نہیں ٹریا ای دے پیو مظلوم دیا میں بسم اللہ کر رہا ہوں کشتی آل محمد دیوال راتی گروین پئیے تے ہی کا ہستی نکھڑیے پور وچو جڑے دار تے دے دیا رہے جی بسم اللہ بسم اللہ ایک ہستی نکھڑی ہے پور وچو جڑے دار تے دے دیا جی بات پڑھا لگتا بات پڑھو کشتی آل محمد دیوال راتی گروین پئیے تے ایک ہستی نکھڑیے پور وچو جڑے دار تے دے دیا رہے آدھا راضی سین میں جی کما سوس یتیمی تھئیے تے متا کوئی آکھے لگے نالل سورا ہر سجار دو دے رہے جی بسم اللہ بسم اللہ متا کوئی آکھے لگے نالل سورا ہر سجار دو دے جی نوکرا جوانی مر متا کوئی آکے لگے نالل سورا ہر سجار دو دے تھے رہے متا کوئی آکے لگے نالل سورا ہر سجار دو دے تھے میں بسم اللہ کرا پردہ بیڑے تے سوار ہو گئے یہ جڑے بیڑے دی لاہائی کی آئی عباس دے ہاتھ دے دی دعا یا منگوئے
علی دی دیش علیہ بیڑا سلامت رہی لانا بہت بے ہوتی چھوڑی پردادار بیڑے تے سوار ہو گئے بیمار بیٹھ کے بوہے تھے جوان گزرتے پائے ناتی ڈالیے جینے جینے گزرتے رہے میں گناہ سہتی رہے پہلا گھوڑے سوار گزرے ڈالی کون پیا ویندے چاچے دا بچڑا قاسم درہ ویندے جت پیرو بھی اتھائی خیرو ڈالی ہونڈ سا کان پہ ویندے پیتی جوڑی ٹری ویندی جت پیرو بھی اتھائی خیرو بیا گھوڑے سوار گزرے آجی ڈاڈی ہونڈ سا کون ویندب المنین خاموش ڈاڈی دے گالے جو مہا پاکے آجی تیری خاموشی تو پتہ لگ گئی ہے جو میڈا المالا چاچا ڈراوے بیٹھ دوئے آتمتے تے لائنے ساجے کیتھی پوے میرا ناچا لکھے پیدا لکھا تھا میرا بابا نہ مڑے نہ بیمار تو تا اچھی طرح جان دی جو میں تیرے بابے دے مرد محتاج جی میں تیرا بابا حکم دے دائیں میں تاؤں گرنا آج یہ ٹروانا میں وزینی بھیسا بھائی جان گھوڑے سوار گزرتے رہے گھوڑے سوار گزرن گئے آج دادی کون بھی ہوئے دے امول بنی ناجے بندے نہ بھیرا ٹورا ویندے اکبر ویندہ پیئے بھائی جان پہلے تا مٹی دے بیٹھی آئی وزوٹی کرو دیا جے دادی دور کھڑو دے میں کو نظر نہیں آتا آئی گوا گھوڑے تو لہے آوے میں کو لاندی مانچو میں ونگے میں بیمارا میں بسم اللہ کر رہا اکبارہ دے گھوڑے تو لوا دیر ہو گئی بابا نراز ہو بیسی آج بابے دی میں زامنہ گھوڑے تو لہے اکبر گھوڑے تو لدائے پھر آدھا حد ناف کے حجرہ عبادت جگہ نہیں رومرانے سر تو چادر لہائی سی چادر زمین پہ بچھا کے آجے عام چادر نہ سمیل دادی دی چادر سمیل اکبر میری چادر تے بہوان اکبر چادر تے بہ گیا ہے ان پھرا دے پاس نالا بیٹھی ہے آجے بابا راز پیا ویندہ ہے بابا شادی کری کرنے میں بابا گانا بلی بلے جا بابا سیرا پاوی پاوے جا ایکو خیال کرے پلو کہے تو نہ بلاوے پلو میں نہ حق بلائے میں جو تیرے بندے دی بھیڑا پلو میں بلینا میں بسم اللہ کر رہا آج میں جو تیرے بندے دی بھیڑا پلو میں نہ حق بلائے پلو میں بلیسا پھر آج نار گاہی کریں گی بیٹھئے پھر آج یہ بہت جامد لال کندھی بھی دے بھی بیٹھئے اکبر آج جانتے آج تروار اکبر ترن لگئے جدامر کچھ کیا یہ آج ککی دی بیٹھئے آج وہ کم کی دی بیٹھئے یہ بیٹی براود لال پرمیدے تیم کرے آج پلو بدھی بیٹھیا میں کو پلو بدھانے دیتی ورہ اکبر آدھے کے مگ دیئے آج بھی آدھن نہ مگ دیئے میں کو زمین تے پیرے لانے اور میں صدقے تھی ماں اور میں صدقے تھی زمین تے پیرے لانے جدہ تیڑا ہجر مجبور کرے سی تیرا تگو چرکسا بھیر کو ملوانا اور میرا پردیسی روان
بھیڑ بھیڑا ایک بیٹھ گل چبا پاتیا عباس اٹھ اٹھا مولا تیاری تا رہ گئی ہے سیادہ نے کیوں میں نویر کہہ ٹکل نہ کھئی کہ ٹکل نہ صدقی دئی آج نہیں مولا حال اکبر نہیں آیا سیادہ نے من اکبر کو آنکھ چل دیا میں جب بھیڑی بیڑے تو سوارے میں جب میری تک دیا پہنے میں جب میری کدھائی زبر نہیں کی دے جلدی اپا دروازے پہ آیا کہ ڈٹھا حالت کے لیے بھیڑ بھیڑا ایک بیٹھے گئے بابا کے بہر کرے دے بیٹھے نا عباس واپس واللہ آدم مولا گھوڑے تُلہ سیادہ نے کیوں گا دیا آدھیا دیتے پوتر دا گھری دانے شبیر آیا دین دا پوتر دی ماں جدا کی دیئے ماما جدا دیئے ایک سچے جڑے بھئی کھپے جڑ گئے بیر بیراگش کر گئے شبیر واپس واللہ بیر میرے دو اشارہ کرے نہ گڑے آدھا کھڑے آنا ہے میری دھی مارویزی ہے وہ میرا اکبر مارویزی ہے وطنانے درانے دونے دائے رو رو کے آدھا نانا وہ تیری شریعت بجبو میں وہ نانا وہ شبیر دلہ کے لبویزی ہے وہ بابتانی بیزا ان میرا ٹھل بھی جائے بیمار بیٹی کریے آدھی کریے بابا تو سٹور وجنا تے میں مار وجنا بابا جو ہوئی سو ہوئی اے بابا جو ہوئی سو ہوئی اے بابا جو ہوئی سو اے اونے آجے کل سمرا موئی اے اونے آجے کل سمرا اے نہیں وارس سار کوئی مسیادہ بلون کرے وہ مسافرہ بلون کرے رونا نے بابے نے دکھڑیے رو رو کے آدھے کھڑیے بابا بھار کے دور پیو بے بابا بھار کے دور کی تو سونی اجڑی دا میرا کی تو سونی اجڑی میرا دیسی ہاتھی نچھئے تیرا وہ سیادہ بلون کرے وہ مسافرہ بلون کرے بسم اللہ الرحمن الرحیم بے عزت بسم اللہ الرحمن الرحیم بے حرمت بسم اللہ الرحمن الرحیم بے فضل بسم اللہ الرحمن الرحیم مالک مقام مقدس تے جملہ سادات اور مومنین دا دعایا قبول فرما آمین اللہ داران مظلوم کربلا دے درجات بلند فرما آمین الہی جو زندہ ہے زندگی اندراز فرما آمین ارضی و سماوی لکھا مصیبتاں پریشانیاں کو محفوظ و معمول آمین مالک پورا شوق دار ہے حسینیت دی خود محافظت آمین جملہ مخلصین علی ولی اللہ پڑھن والے اندے نیک حاجات پورے فرما آمین پہلی اور آخری دعا ہے وارث پونے حسین علیہ السلام دا ظہور جب آمین گناہگاروں کو سرکار دی نصرت اور زیارت تو مشرف آمین رب صلی اللہ محمد و آل محمد و عجل فرج آقے میں آل محمد باب بادشاہ دی تشریف آوری دے واسطے واجب سے مل کے صلوات اللہم صلی اللہ محمد و آل محمد مجلس آدھی قبولیت خاطر صلوات اللہم صلی اللہ محمد و آل محمد ایام مخصوص دی امن اور سلامتی
उम्मती दे वास्ते सलवात पढ़ो। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद मौला मुहम्मद। नारे तकबीर, अल्लाहु अकबर। नारे रिसालत, या रसूल अल्लाह। हाथ बुलंद करके नारे हैदरी, हुसैनियत जिंदाबाद, यजीदियत मुर्दाबाद। मोहम्मद वाले मोहम्मद अलैहिस्सलाम दे जमी दुश्मनान ते लानत बेशुमार। सलवात वर मोहम्मद व आले मोहम्मद अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद मौला मुहम्मद। काबिल इस दे जब मैं जिक्र पाक शुरू करा, अर्ज़ है फर्द वाहिद अपनी जिंदगी गुजारन वास्ते कहीं चीज़ की इब्तदा करे, कहीं चीज़ की बुनियाद रखे, हाँ वो मुश्किल है, बेसौखा दौर नहीं। ते जेड़ी कौम की इबादत गाह हो, एक फर्द वास्ते नहीं बल्कि पूरी कौम की जेड़ी इबादत गाह हो, उसके वास्ते सारी कौम रल के कुर्बानी देसी बेशक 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 और तां पाया तकमील तक पहुंच। बेशक खूब है। हुण थोड़ी सी अपील तो को इमाम बारगाह दी करनी है, इनके वास्ते भी जितना हसबे तौफीक तो सब कर देवे, ये जिवेले अपनी जेब खर्ची चो बादशाह के घर की मुआवनत फरमाओचा चंदे की अपील है बाबा, ते इसका अजर तो मालिक की जात देसी मौला इमाम हुसैन बादशाह देसी भी बतौर गल ज़हन चीज़ा रखनी है भी ये एक कौम की इबादत गाह है, कौम सारी रल के ने इनकी तामीर करे, फर्द वाहिद दा कम नहीं। बादशाह हुसैन जी मस्तूरात को भी अपील है, जितना फर्दे वे बादशाह दे घर दी इमदाद करो। बादशाह इसका सिला जैसे और बादशाह हुसैन का नाने का उधार भी नहीं रखता, ना उस रखे द्वारा सारा उधार की तरह। जरा बादशाह हुसैन के नाम व्यापार करके देखो, उन्होंने रात 1 रुपया खर्च करो, देखो वाला बादशाह तो को अता कितनी करो। करीम बतूल न चंद बेशक कोई शक जेड़ा उन्हें नाल व्यापार चक्करे अल्लाह गवाह ने हुकूम दी उम्मीद तो भी ज्यादा अता करे। जल्दी करो, मैं जिक्र पाक शुरू कर। नारे तकबीर, अल्लाहु अकबर। नारे रिसालत, या रसूल अल्लाह। नारे जिक्र पाक दी कबूलियत दी खातिर सलवात पढ़ो। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद मौला मुहम्मद। इजाजत है मैं नौकरी शुरू करा। बेड़े पाक दी शफी सामने है, बुजुर्गों ने लिखे हुए तू मेन मेरे दिल दे सलवात ऊंची आवाज नाल पढ़ो। मेरा माशाअल्लाह बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सलवात
الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسول الکریم ابی القاسم محمد صلوات خصوصاً علی حسین الغریب وعلی حسین مظلوم المقتول المذبوح من القوافي أرض كربلاء يوم عاشوراء شاہ فرمایا وہ میری مدی جائی تے میں کو عالیہ بیڑ سلا دے میں دین دا بیڑا آئیو ٹھیل پاک کیتے آپ رداد لگوا میں دین دا بیڑا ٹھیل رہے پاک کیتے آپ رداد لگوا شاہ فرمایا وہ میری اماں دی جائے میں کو عالیہ بیڑ سلا دے میں دین دا بیڑا آئیو ٹھیل نہے پاک کیتے آپ رداد معصوم پر میں دن جول کربل دے میدان اندر بھتری جے پتر بھرا دے میں حامی دین دا بن آیا میں کو عالیہ دین بچا دے او جھول کربل دے میدان اندر بھتری جے پتر بھرا دے جھول کی لطبہ کا شاہ فرمایا میں نیم دی جائے تے میں کو عالیہ بیڑ سلا دے میں دین دا بیڑا آئیو ٹھیل رہے پاک کیتے آپ رداد معصوم پر میں دن جول کربل دے میدان اندر بھتری جے پتر بھرا دے او میں حامی دین دا پڑھ آیا میں کو عالیہ دین بچا دے ماما دیا جولیاں تو ذکر حسین سنن لگے ہو میں آکے جو شاہ فرمایا عالیہ بین میں دین دا بیڑا ٹھیلنے میری امداد کار امام فرمائے میں کربلا دے میدان دے اندر تو ادا کے میرے ہوتے سوال کرو جدا غریب بھرا کے عالیہ بین میری امداد کار اس دلے بین بھی کوئی جواب دیتے یا کوئی نہ رب گواہ نے ماتمیوں کوئی ایڈی استقلال مالے کھائی علی دی دی بھرا دا گال چم کے رو گیا دیے گھبرانا تو ٹھیل دے بیڑا میں دا چان ویرن میں آپے ٹانگ تیل ایسا ہار ظلم دیاں دغیانیاں وچے وہ تیری آدھے امداد دے کرے سا لگ فق تو ٹھیل دے بیڑا میں دا چان
मंदियां तो यानिया विच तेरी आदे मनाद करे सा पहले पुत्र देसा जे न बचिया थी आवादा चादर देसा ओ तेरे मिशन दी थी तकमील वैसी जना हाथ विच रसी सोनी इवें हके गरीबां ने गुरबत करवाउण दा जिवें हक अदा कीते वे इन आसां दा सदका बादशाह हुसैन ना खालिक तो को कहीं दा मोहताज न करे आमीन जितना जितना आबाद हिन मेरे मौला दे मतमी सारे को मालिक दी ज़ात मुहाफ़िज़ात इमाम ज़मन अलैहिस्सलातु वस्सलाम नसीब आमीन कहानियां औलाद नबी आले अली दा बेड़ा पहले थोड़े उत्ते सवाल है ये दरिया पैथियां तुसा जो कोई बंदा जो जिया नहीं जे बेड़ी दा सफर न कीता होवे तुसा दसो कदई अधरात वेले भी बेड़े ठिले हाय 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 लग दफा हाय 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 अधरात दे वेले बेड़े कोई नहीं ठिलदे रहंदे रब जाने केड़ी मजबूरी है बादशाह हुसैन दी ढली अधरात दे वेले वसदा मदीना छोड़े सी गरीबां दा बेड़ा ठिल्ला होया सर जमीन मक्का तैयार लगा अमन दी जा समझ के बादशाह हुसैन खैमे लाए मुसलमाना उठा गरीबां को ना रहने देता बदुल्ला कर पढ़ते रहने हैं ई बेड़े दे तो बादशाह हुसैन दे हुक्म दे नाल त्रै मुसाफिर लह पे एक प्यूए दो छोटे छोटे बछड़े जाकरी लफ्ज़ें दी होती है तेरी मर्जी जी में सुने हक लख बादशाह हुसैन दे हुक्म दे नाल ई बेड़े दे तो त्रै मुसाफिर लह पे एक प्यूए दो छोटे छोटे बछड़े जना टोरन लगे ना जनाब मुस्लिम को कूफा वाले पासे बादशाह हुसैन रो के फरमाने वीर मैं को कूफे दे हालात जरूर दसावे मैं कूफे आमा या ना मेरे नाल आलिया जी दे मेरे नाल पर्दादार में मातमियों इमाम दी दुआ झल के जनाब मुस्लिम आ गए कूफे 45,000 आदमी जनाब मुस्लिम दे हाथ दे उत्ते बादशाह हुसैन दी बैयत इब्ने ज़ियाद हरामी बेशुमार ई बसरे विचों आके कूफे दे हालात को कंट्रोल कीता ई हुक्म दिता जेड़ा बंदा बादशाह हुसैन दी बैयत करे सी असा उनका घर जला देसू असा उनकी औलाद को कत्ल कर देसू इयो ऐलान सुन के कूफे दे लोग जनाब मुस्लिम को छुड़ेंदे गए गरीब कला थी ना गया जिंदगी दी अशा दी आखिरी नमाज बादशाह दे तस्से वकील कल्हे पढ़िए जोड़ी कुहान नाल लाया ने मस्जिद कूफा तो बहर हैं ढली हुई दराते अल्लाह गवाह ने जेड़े दर ते वेंदे ना को पनाह कोई नहीं देता लोग आके ना मुस्लिम इथों टुरवन आके में वक्त दा हुक्म सकते सारा घर जलाया वैसी सारी औलाद का कत्ल कर दी वैसी असर ते को पनाह नहीं दे सकते बेआस थी के बादशाह हुसैन दा गरीब वकील कूफे दी गलियां दे विच फिरदा काजी शुरैह दे दरवाजे ते आ खड़े ने फरमाने काजी मैं को ना मेरे पुत्रा को पनाह दे जा देख खड़ा जेड़े वेले सामने मैं गली दा मोड़ बन्या ना वत मेरे पुत्रा को बहर टोर